بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک خوش رکھے، آباد رکھے۔ اللہ پاک تہاڈے گھراں چ خوشیاں والی زندگی گزارو اور دعاواں، میرے واسطے دعا کر چھڑیا کرو بھین بھائی۔ اور کہندے نیں جے کسے واسطے دعا کرنی ہووے نا، اوہ سمجھو اپنے واسطے کردے تسیں۔ اور بس سانوں دعاواں یاد رکھیو۔ تے گل کی کرنی ہوندی اے، بس پہلے تہاڈے پہلے گل کردے پئے آں اور ناشتہ وغیرہ کیتا، تے ناشتے دی ویڈیو تہاڈے نال شیئر کرنے آں۔ پہلے ناشتہ وغیرہ بناندی پئی عاصمہ، تے اودوں بس ویڈیو بناندے رہے اور میں سوچیا کہ انٹرویو کر لئیے اپنے بھین بھراواں نال اور سب تہاڈے نال شیئر کراں گے جو اج دی روٹین ہوئی ساڈی۔ تے کہو عاصمہ جی۔ ہاں جی۔ السلام علیکم۔ کی حال چال اے میرے سارے بھین بھراواں دا؟ اللہ دا شکر اے، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ ہاں جی۔ تے صبح میں آٹا گوندی پئی تے بڑا اوکھا گوندی پئی۔ اک ہتھ نال میں آٹا گوندی پئی۔ ہاں۔ اک ہتھ تے زخم اے تے دوسرے ہتھ نال میں آٹا گوندی پئی تے ضامن ویکھ ویکھ کے مینوں کہہ رہے، "ماما، تسیں کس طرح آٹا گوندے پئے او؟" ہاں۔ میں کہیا، ہن میں کی کراں، میں کنی کو دیر کسے دے ترلے پانے نیں۔ چلو کوئی وچارے کر کے دیندے ہے آ، پکوا وی لیندی رہی آں میں روٹی، تسیں بازاروں وی لیا دیندے رہے او۔ تے کنی کو دیر مل دیاں روٹیاں کھانیاں نیں؟ ہاں، مل دی تے رج وی نہیں ہوندا، مل دی روٹی نال۔ رج تے ہوندا ہی نہیں، لیا کے وی نہیں رج ہوندا۔ تے ایہہ کہ گھر دی روٹی چ ہی برکت اے، گھر پکاواں تے رج وی ہوندا اے۔ ہاں۔ تے اللہ دا شکر اے کہ میں ہن آہستہ آہستہ لگ پئی آں پکان، اک ہتھ نال کر لینی آں۔ آہو، آٹا نہیں گنھیا جاندا۔ ہاں جی، گنھیا تاں نہیں جاندا ویسے اک ہتھ نال، فیر ہولی ہولی کر لینی آں، گنھدی رہنی آں تے پکا دتا آ بچیاں نوں۔ ہاں، بڑی پرابلم ہو گئی اے۔ پرابلم ہوندی اے، فیر بچیاں نے سکول وی جانا ہوندا نا، تے صبح صبح ناشتے دی ہوندی اے بہتا کہ بچے کی کھا کے جان گے، فیر میں ہولی ہولی کر دینی آں۔ بہت کرم کریا، دوائی وغیرہ لائی اے تے لاندی وی اے نال نال، جنی واری دھونی اے صاف ہو جاندا ذرا، فیر لا لینی دوبارہ۔ ہاں جی، صاف ہو جاندی اے کہ جو ہے لتھ جاندی اے صفائی سفوئی کر کے نا۔ ہاں، تے فیر لتھ ٹیوب لا دینی آں، فیر لتھ جاندی اے۔ بار بار لانی وی، ٹھیک اے۔ جدوں ایہہ موسم بدلیا نا، تے گوبھی والا پرونٹھا پک رہیا بچیاں واسطے۔ آپ تے بھاویں سادی بنا کے کھائے۔ اور پودینے دی چٹنی نال بنائی اے، دہی لیاندا سی، آہ دیکھ سکدے تسیں۔ پودینہ کٹنا، پودینے دی چٹنی بنا کے دتی میں لاگے۔ میں توں روٹی پکا کے بنا لینے آں۔ اور عاصمہ تے کھائے گی، توں روٹی نال کھائیں گی؟ ہاں جی، میں تے چٹنی نال کھاواں گی، ویسے سادی روٹی کھاواں گی، اوہ وی دل نہیں کر رہیا روٹی نوں ہاں، بس۔ کھان واسطے۔ ہاں جی۔ میں ہی گوبھی پکا لئی، میں کہیا چل روٹی پکا ہی دینی آں بچیاں نوں۔ ہاں۔ ایہہ کہ خوش ہو کے کھا لیندے نیں۔ تے دیکھو جی، ایہہ غفران تے کمائل وی بہہ گئے نیں ماشاءاللہ۔ ہن لڑیا نہ، کھاؤ رل کے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ نہ، چھابیاں وی لینیاں تے مما کہندے وی چھابیاں لے کے آنا اے دو تن۔ ٹھیک اے۔ ہاں، ہرمن وی دو، ہرمن وی بیٹھی اے۔ آپ نے وی لینی اے؟ ٹوٹے دیاں چھابیاں ہی۔ ہرمن ساڈی نوں بخار ہو گیا وچاری نوں، رات دا بخار جیہا ہویا تے ایہنوں چک کھاندی اے، ویکھ لو۔ کی آکھیا؟ میں ٹوٹے دیاں سی چھابیاں تے اوہ فیر میں اوہ باہر رکھ چھڑیاں اوہناں نوں، میں کی کرنا فیر، میں لے کے آواں گے اج نویاں چھابیاں۔ ہاں۔ ایہہ کچھ روٹی پکاندا ہوندا جی۔ ویکھو۔ باقی ہے نھیرا جیہا ایتھے، میں صحیح آندا نہیں پیا۔ کوئی نہیں، چولہا بالیا کراں گے بس۔ باہر چولہا بالنا سی تے میں تینوں بالن ٹک کے دینا سی، اوہ وی ٹکیا ہیگا۔ بالن ٹک کے دے آیا کہ لکڑیاں لیاؤن والیاں نیں ساریاں ہی اندر۔ میرا ہتھ نہیں پیندا، اس واسطے میں چولہا نہیں بالیا۔ چلو ٹھیک اے، میں تینوں لیا دینا، ٹک دینا۔ تے ضامن ہونی تینوں لیا دینا، ٹک دینا، تھوڑا تول لیندے۔ ضامن ہوناں نے کی کر کے دینا سی؟ کنیاں تصویراں بناؤن ڈئے تے کنا کچھ کرن ڈئے۔ بس ویکھ لو تسیں، ایہہ حال اے ساڈا ملک دا۔ جنہاں نے مفت آٹا دینا اے، اوہ وی نہیں اس طرح کردے۔ نہ، اوہ نہیں ہسنا سو کردے۔ ایہہ جی بیگم صاحبہ دے آ پرونٹھا بناندی اے۔ ایہہ دیکھو جی گوبھی جناب فیہ فو چھڑی ساری وچ ہی۔ فیر انج ثابت رہندی اے نا، ایہنوں ایہہ کٹ لئی دا تھوڑا جیہا۔ بسم اللہ۔ وی تے اک وڈی ہو گئی اے روٹی۔ ہن اسیں وی وار وار کھانے آں، بچے وی چک چک وار وار لئی جاندے پئے نیں، کھائی جاندے پئے نیں۔ تیار ہو گیا تاں میں کہندی آں گرم گرم کھاؤ تسیں وی۔ چلو ٹھیک اے۔ گھیو وی لگدا ڈبے خالی اے۔ ہاں جی، ایہہ ختم ہو گیا ہن۔ ہاں جی، گھیو استعمال کرنے پیندے وی بس۔ اگے سردیاں آئل لیاواں کراں گے فیر، اگے آئل لیائی دے۔ آئل صحیح اے، گھیو جم بہت جاندا اے۔ آ جم جاندا، سردیاں کو آئل the packet لیاواں کراں۔ لیانا ہن تے لیانا پینا۔ آہ دیکھو ہن روٹی ہے پئی۔ اوہ آٹا پیا دا اے، روٹی پکانی اے تے ہور ہن ایہنوں بھیجنی اے ضامن نوں دکان تے۔ ہور بڑی جلدی چلنی اپنی۔ اج جمعہ سی تے بچیاں نوں نوایا، میں کہیا چل بچیاں نوں چھوٹیاں نوں تے نواواں۔ ایہناں نوں نوایا، برتن وغیرہ دھوتے، دستانہ لے کے آئی میں پلاسٹر ربڑ دا چاڑھن واسطے ہتھ تے۔ چاڑھ کے تے میں اوہ دستانہ اتار کے تے فیر میں اوہ برتن دھوتے نیں۔ برتن دھو کے تے ہن بچیاں نوں نوایا۔ تے ایہہ کہ وڈیاں نوں وی کہہ رہی آں کہ چلو تسیں وی۔ ہاں، حرم نہاتی آ، حرم تاں میں نہاتی سی۔ شاباش، شاباش، حرم آپ ہی کہندی اے، "مینوں نہاؤ، مینوں نہاؤ۔" اوہ چل گئی اے۔ ہاں، ہر فاطمہ تے کہندی اے، "مینوں نہاؤ۔" ہاں۔ نواں سوٹ پایا؟ ہاں۔ ہاں، جیب والا۔ ایہہ تاں جیباں دا سوٹ بڑا پسند کردی اے۔ ہاں جی۔ جیباں، ہائے، ہائے۔ ہاں۔ اوہ غفران وی چلو، کی کہندا جی، مینوں وی نہاؤ۔ ہاں جی، ایہہ بچے چھوٹے جیہڑے آ تے کہندے نہاؤ، ایہہ بڑے خوش ہو کے نہا لیندے نیں۔ وڈے ساڈے۔ حرم بی بی ہو گئی ہے۔ یہ دیکھو جی، حرم کی مما نا باہر آ گئی اوہ، تے اندر وی بس نھیر منھیرا پیا رہیا تے باہر آ کے کہندی اے کہ چلو ایتھے۔ واہ، میں باہر منجی ڈاہ کے بیٹھ گئی آں تے حرم فاطمہ دے پونی لگی آں لگان والاں نوں۔ ہاں۔ حرم فاطمہ بی بی ہو گئی، چنگا ہو گیا۔ کہندے میں بی بی، آپ بی بی ہو؟ ہاں حرم۔ چلو جی، حرم پونی پاؤ جی، پونی پاؤ حرم دے۔ جی، پونی لگی آ پان۔ کدی تے پوا لیندی اے تے کدی بس کہندی اے میں نہیں پانی۔ ٹھہرو حرم، ٹھہرو۔ ہاں۔ یہ دیکھو، حرم فاطمہ نے پونی لگا لی۔ حرم فاطمہ ہو گئی اچھی بچی، ہے نا حرم فاطمہ؟ حرم فاطمہ نے وال کٹوانے آ؟ وال کٹوانے آ؟ نہیں کٹوانے؟ تے دو ادھر وی پونیاں لگانیاں حرم فاطمہ نے۔ ادھر کیا ڈالنا ہے پاکٹ میں؟ ایسے ڈالنے ہیں۔ میرے وی پونی لگانی۔ تیرے نہیں پونی لگانی، توں کڑی آ۔ ضامن، ادھر آ جا، باہر آ کے لیٹ۔ شربت پی لیا بخار والا؟ چلو ٹھیک اے، ضامن آیا باہر۔ ہاں جی۔ ارے پیسے نہیں۔ ہاں، حرم کہندی جیب میں پیسے نہیں۔ اچھا چلو ٹھیک اے، تہانوں دئیے، توں خرچہ نہیں، نال ہی توں خرچہ نہیں اے۔ میں چیز وی لینی۔ چیز وی لینی اے۔ میں چیز لا کے تے کل پجو۔ ہاں۔ پجو، میں کل چیز لا کے تے کل۔ ہاں۔ پجو۔ اچھا، کل کھانی اے چیز لیا کے؟ تسیں ہن ہی لینی اے۔ کہندی پیسے تے میں کل لے کے کھانی اے، میں جیب چ پانے ویسے، ہیں؟ میرے حساب نال۔ اوہنوں جیب دا چاء چڑھن ڈیا، ہن مینوں پیسے دو، میں جیب چ رکھاں۔ ہاں۔ دیکھو جی، حرم فاطمہ کہندی میں نے کل کھانے آ، تے ہن ہی توں خرچہ آنے نیں۔ ہاں؟ کل۔ کل؟ کل، کل ٹھیک اے، کل۔ ٹھیک اے۔ دوائی لائی اے؟ ہاں جی، ایہہ پایوڈین لائی اے، پایوڈین نال ذرا زخم صاف کیتا ای سارا۔ ہاں۔ کر کے تے فیر لگا رہی آں ٹیوب۔ ایہہ کہ بار بار، ڈاکٹر ایہی دس رہیا کہ پایوڈین نال بار بار صاف کر کے نا، تے فیر اتے دو ٹیوب لگانی اے۔ اچھا، اوہ لانی پئی۔ اچھا، تھوڑا بہت زخم آیا کہ نہیں بھلا؟ ہاں، اللہ دا شکر اے، تھوڑا جیہا فرق۔ تیرے درد اک بڑی ہوندی اے۔ ہاں، درد بڑی ہوندی اے، ایہہ ہے کہ زخم اے نا، ایہہ دیکھو نا، تے فیر اوہ نہیں، ذرا کو ہتھ لگ جائے نا، بہتا دکھدا اے، درد ہوندی اے۔ ریشہ جیہا ہوندا نا وچ تاں۔ دوائی وی کھا رہی آں تے میرے کول زیادہ کھادی نہیں جاندی دوائی، کہ فیر معدے نوں پے جاندی اے زیادہ۔ فیر میں ایس واسطے چھڈ دینی آں، وچوں کھا لینی آں دوائی، فیر چھڈ دینی آں۔ ضامن ساڈا تے ایہہ وی میں اکثر 2 دن ٹھیک رہندا، فیر ایس طرح ہی ہو گیا، 2-3 دن ٹھیک رہیا، فیر ایس طرح ہی ہو گیا۔ ہاں، 2 دن ایہنوں ٹھیک رہیا آ تے فیر ایہنوں بخار چڑھ گیا تے گلا خراب ہو گیا وا۔ تے لینا تے دوائی کھانا پیا نا؟ ہاں؟ دوائی دتی اے، ویسے گلے خراب دا شربت دتا، بخار دا دتا اے۔ ہاں۔ کہندے جسم نوں بڑیاں درداں ہو رہیاں نیں تے ٹھنڈ لگدی پئی اے۔ سانوں درد ہون ڈئی اے۔ ماما، میرے پٹ چ وی ہون ڈئی آ پیڑ۔ ہاں، پٹ چ؟ ہاں، لتاں وچ وزن نہیں پیندا۔ ایہہ کمزوری اے یا کی ایہنوں مگر؟ چل چپ کر، چپ کر میرا پتر۔ چلو نا، دوائی، اوہ گولی دینی نا درداں دی، جسم درداں والی گولی گولی دینی سی نال۔ ایہنوں گولی دਵੋ تے اوہ نہیں کھاندا، شربت ہی پیندا اے۔ شربت پیندا اے؟ ہاں جی، دوائی نہیں کھاندا۔ دوائی آہدا اے تے مصیبت اے، دوائی کیوں نہیں کھاندا اے؟ ہاں؟ دوائی نہیں کھاندا۔ تھوڑا جیہا پاؤ فیر ایہنوں، کھولو، کھول داں میں تینوں، کھول داں؟ جی، ایہہ کھولنا سی اتوں، فیر ہی میں پاندی۔ چل ٹھہر جا، میں کھول داں۔ اے جی، لے کے تے اسیں آئے ہاں تے بڑا ذلیل کردے نیں، ہاں۔ لے آویں، مل اے 650 روپیہ، اوتھے لکھیا وی اے 650 روپے دا۔ اوہ تے ایویں ذلیل کر کر کے مل اے سارا 100، 200، 300 روپے دا فرق ای۔ تے اوہ کرنے مارے ذلیل کردے، لائن چ کھلو، اوہناں نوں پہلے ڈیکدے رہو، گڈی آنی اے، فلان۔ سٹیڈی سٹور آ ساڈے ایتھے، اوہ سٹیڈی سٹوراں کول جاؤ، کہندے ہے ای نئیں، ملدا ای نئیں۔ تے جے ایہہ گڈی آندی اے، ایہہ وی ادھا گھنٹہ کھلوندی آ کے، جے لیٹ ہوئے تاں وی نئیں ملدا، جے اس ویلے چلو تاں وی مل ہوندی نئیں۔ ایہہ دیکھو کہ توں پچھے ہٹ جا، توں۔ ہاں، ہوندی تے پچھے ہٹ جا۔ فرق ای اے۔ ہاں۔ فیر چلو۔ ہاں، فرق ای اے۔ سٹاں وچ؟ میں سٹنے۔ ویکھ لئیں انگلاں تیریاں توڑیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ پڑھی جا۔ چل۔ پاپا جی۔ فیر ہن دس میں کراں، میں لے کے جد کڈھ کے نا جلدی تے ہن کڈھ کے دینا تے میں چلاں فیر۔ لے میں چلاواں چھری فیر۔ اوہ کہندی پئی اے کہ میں کہیا میرے کول نئیں چلدا پیا، میرے کول نئیں نکلدے پئے تے بولن ڈئی اے۔ ہاں بئی چھری نئیں چلدی، تاں ای میں کہندی پئی کہ تسی کڈھ کے تے کڈھ دو، کڈھ دو۔ نا جی، تہاڈے آسرے تے بیٹھی دی میں تے رہن دیندی آں جی۔ نال لے کے آئے تے پتا نئیں اوہ کیہڑے کھٹے ہونے نیں کہ 150، 200 روپے کلو ہوندے پئے۔ کھٹے ای آ۔ ایسے داغی پا تا، وی صاف کرنا پینا۔ میں جو ٹھیک اے بہن بھائیو، اور کرنے کڈھ کے دینا، میں بولدی پئی اے، کہندی پئی اے کہ میرے کول نہ کم ہوندا اے، نہ ہن کی مینوں وقت پایا۔ تے بس ہوندا ای اے، کردے آ، تے میں تھوڑا کڈھ کے تے میں جانا اے کم تے، ٹائم وی بڑا ہو گیا، کافی ہو گیا۔ رکشہ وی میں اوہ اوتھے باہر روڈ تے کھلار کے آنا، میں چل جانے آں۔ اور چلو جی، تے ضامن نوں دوائی وغیرہ دیو، فیر شربت بخارا لیانا میں فیر۔ ہاں جی، اوہ جیہڑا اے شربت اوہ تے ختم ہو گیا تے لیا دو ویسے گلے والا۔ تے شربت وغیرہ وی اوہنوں لیا کے دینا۔ منڈا وی بس 2 دن ٹھیک ای رہیا جی، 2 دن سکول گئے تے ہن فیر اس نا جسم زیادہ بخار تیز ہویا، ٹھنڈ لگدی پئی اے مینوں لگدا۔ تے چلو ایہنوں دوائی لیا کے دینے آں فیر دوبارہ۔ اور اللہ کرم کرے بس۔ پاکستان زندہ باد۔ شاباش۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ۔ اللہ۔